یاسر عمران صاحب ان سے گزارش کرتا ہوں کہ وہ آئیں اور بارگاہ رسالت امام میں گناہ عقیدت پیش کریں. جناب محمد یاسر عمران صاحب صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ صلی اللہ علیکا یا یا رسول اللہ وسلم علیکا یا حبیب اللہ. پتر کسے دا جمے تے اس ویلے پودا باپ مٹھائیاں دے تھال بندے تے ونڈ ونڈ وچ ہندے نے فرق لکھا ہر کوئی یار توفیق دے نال بندے تے ساری اپنے طرف دی گل ہے جے تے کوئی ونڈے مٹھائی کوئی مال بندے تے آمد میرے حضور دی عزت ہوئی اللہ پاک نے ماواں نو لال بندے. ساری اپنے ظرف دی ایک گل ہے جے تے ہر کوئی یار توفیق دے نال بندے تے آمد میرے حضور دی جد ہوئی اللہ پاک نے ماواں نو لال بندے تے اللہ پاک نے ماواں نو لال بندے. اور تیرے ہوتے جنم لیا ہوتا آقا تیرے ہوتے جنم تجھے ملا ہوتا. ماشاءاللہ ماشاءاللہ جزاک اللہ.